صحابہ کرام دے جان نثار اہل بیت ہوبدار توڑے میرے اتے راضی ہوئے پروردگار خوش ہوئے نبی احمد مختیار دعا کرو اللہ تبارک و تعالیٰ توڑے میرا مل بانا قبول فرماوے اللہ پاک آج دی عظیم محفل ذکر امام علی مقام اللہ رب العزت اپنی بارگاہ اندر قبول فرماوے جتنے احباب تشریف فرماو اللہ سب دی حاضری قبول فرماوے اس جاک نو اس مسجد نو نمازین اللہ پاک آباد و شاد فرماوے اللہ پاک قبلہ قاری قرآن فاضل نوجوان حضرت علامہ مولانا صاحبزادہ قاری منیر نعیمی صاحب آپ دے حکم نال تواڈی عدالت جہازرہ دعا فرماؤ اللہ پاک دل نال پڑھن دی توفیق عطا فرماوے اللہ پاک سب دی حاضری قبول فرماوے اللہ رب العزت ساؤنڈ والے ساڑھے بھائی مووی والے ساڑھے بھائی نو سلامت رکھے بڑا سونا چلتا بھی ہے ماشاءاللہ ایکو کام رکھنی ہے باقی ٹھیک ہے اللہ تعالیٰ سلامت رکھے میں ایک شعر پڑھنا نوگری پیش کرے نا عرض پیا کرے نا پھولوں سے جسے نفرت ہو اسے مالی نہیں کہتے شاباش آباد رہو جی قاری صاحب پھولوں سے جسے نفرت ہو اسے مالی نہیں کہتے جس میں کوئی صفت نہ ہو اسے مثالی بھی نہیں کہتے اگلے شعر سے تو اللہ دل بولے سی نقیب محفل عرض پیا کرے نا پھولوں سے جسے نفرت ہو اسے مالی نہیں کہتے جس میں کوئی صفت نہ ہو اسے مثالی بھی نہیں کہتے پنجتن کا نام سن کر جس کا چہرہ بگڑ جائے ہم اس کو اپنے عقیدے میں حلالی بھی نہیں کہتے توڑے ہاتھ سلامت بیٹا سلامت رہو جی زہرہ دے بابے دے درود پڑھو نوکری پیش کرنا اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد مبارک وسلم الحمدللہ العلی العلام والصلاة والسلام علی رسولہ سید العنام وعلى آلہ وصحاب نظام واولیاء الکرام الى یوم القیام فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى آمنت باللہ صدق اللہ العظیم دستار چھکائی جائیں صبران دی ہر لبتے یاد حسین کیتی کربل وچی سلام دی انمول امداد حسین ہر مسجد کو ہر مومن کو کیا کر آباد حسین اے اکمل آجتائی او سجدے بچو او زندہ آباد حسین توڑے حس سلامت حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ چاہت تو دل دی تختی دے تخت ہوتے حسین دا کوئی اصول لکھ چاہ حسین زینب دا ہی پیارا حسین حسن دا راج دلارا حسین حیدر دے دل دا جانی حسین زہرا دا پھول لکھ چاہ زمین بدلے زمانہ بدلے ساکی بدلے میخانہ بدلے حسین حق دوں کی رائی نہ بدلے حسین دا اے محمول لکھ چاہ حسین لڑدا یزید نالے حسین لڑدا بدید نالے حسین ظلم تو لڑدا کہہ نہیں رحمان صورت رسول لکھ چاہ ملے گی جنت پیو گے کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا نماز جیا وپار کہنی سودا نقدے ادھار کہنی جی دی سواری بڑے محمد حسین ورگا سوار کہنی ابو بکر ہم جو کعبہ عمر در تبا پوست عثمان آب زمزم علی حج اکبر است آیا نبی سلطان ہے جن رب بھی قدر دان ہے او عرشدہ مہمان ہے بلغ العلا بکمالگی رحمت اندی والوسپائی پھلان دے بچ والرسپائی روندی ہے خلقت حسپائی کشفت دجا بجمالگی کعبہ بھی ہون کھل پائے کہ بلے دلقب مل پائے
امت دا بیڑا ٹھل پائے حسنت جمیع خصالہی حکم رب غفار ہے بہشت دا جو طلبگار ہے درود پڑھے بے شمار ہے صلو علیہ وآلہ محبت نہ پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ سارے مل کے پڑھو اللہ اللہ اللہم صلی اللہ حسینی بندہ چپ نہیں کر بندہ صلی اللہ صلی اللہ صلی اللہ بخت تخت وقت صلی اللہ فجر ظہر عصر صلی اللہ لوح شمس قمر صلی اللہ صلی اللہ صلی اللہ ما ان مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمد مدنی موہن امن بڑے ہاتھ سلامت مدنی موہن امنا دا چن شیری بدن خوشبو بدن اتری چمن شاہ زمن اتھوی وطن اتھوی وطن صلی اللہ صلی اللہ صلی اللہ جلال جمال کمال نوال خیال اقبال صلی اللہ دل دی دوا من دی غذا اقدا حیا پڑھدا خدا شابہ ساؤنڈ اللہ پڑھدا خدا صلی اللہ فرشانتی آئی رنگ تھی سوائے اجوڑے وسائے جان بھان آباد رہو چان بھان دکھائے سج کو بلائے چادر بچھائے دشمن صدائے کولوں بلائے سینے چلائے کلمہ پڑھائے جنت ونڈائے صلی اللہ مل کے پڑھو اللہ اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد مبارک وسلم تسلیما کثیرا کثیرا توڑے سامنے قرآن مجید فرقان حمید دے وچوں میں ایک آیت دا کو جیسا تلاوت کی تے اس دے اندر اللہ رب العزت نے جڑی گل کی دیئے توڑا میرا دل ٹھار بننے مکے آلے جڑے صحابہ حضور دے نال ٹورے نا مدینے وچ آئے انہوں آدھر مہاجرین جڑے مدینے آلے صحابہ جنہ لجپال دا کہیں چہرہ دیکھتے کلمہ پڑھیا کہیں لجپال دے رخسار دیکھتے کلمہ پڑھیا کہیں لجپال دی ٹور دیکھتے کلمہ پڑھیا کہیں لجپال دا سینہ دیکھتے کلمہ بلے دے نہیں پہ یار تو ساں کہیں لجپال دا سینہ دیکھتے کلمہ پڑھیا کہیں لجپال دی گفتار سن کے کلمہ پڑھیا اے ہن انصار صحابہ توجہ ہے نا بھائی جان تو راضی بیٹھے بیٹا ہاتھ کھول کے بھائی ذکر امام علی مقام دی محفل جھولیاں پھلا کے باؤ ہاں ذکر امام علی مقام دی محفل دے اندر دل دے ارادے پورے ہوتے ہیں دعاواں پوری ہوتی ہیں اور پورے چک دے بھائی خدا دی رحمت بستی ہے سبحان اللہ جنہ دے صدقے دین ملے آباد رہو جنہ دے صدقے دین ملے قرآن ملے ایمان ملے یہ سب کچھ ملے انہاں دی محنت کربلا بھیجے آباد رہو سلامت رہو جی توجہ ہے نا جناب دی انصار صحابہ میرے محبوب علیہ السلام دا مدینے آلے صحابہ کلمہ پڑھیا نا انہاں آپا کی دا مشورہ آکھن لگے کیوں نہ لجپال دی بارگاہ چ آپا تحفہ پیش کروں کیونکہ آپ دی بدولہ سانو ایمان ملیا قرآن ملیا خود رب رحمان ملیا دے دے پائیں بدہر لجپال دی آمدنی دا سبب کوئی نہیں کدے چادر دے پیماند کدے کرتے دے پیماند توجہ ہے نا جناب دی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ روایت کریں دیں ایک کون ہیں حضرت عبداللہ ابن عباس اے او ہیں پہ جڑے پہلے مفسر قرآن ہیں شاباش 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 توڑی نسلہ کاری قرآن بڑھے انشاءاللہ قاری صاحب سلامت رہو پہلے مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس قاری صاحب اگلے جملے دے انہاں دا دل ٹھار بنے مدد دی گالے ایک وقت دے اندر مولا نبی دے بھی شگرد ہیں مولا علی دے بھی شگرد شاباش بات رہو جی شاباش بیٹا حضرت عبداللہ ابن عباس روایت کریں دیں کہ مدینے والے صحابہ مال چاہیا لجپال دی بارگاہ پہنچ گئے آکھن لگے یا رسول اللہ تہاڈی بدولہ سانو ایمان ملے سانو قرآن ملے تو لجپال تحفہ قبول فرماؤ حضور پاک دی بارگاہ مال حالی لجپال لیے مال حالی رکھی جائے
اللہ رب العزت فرمایا جبریل ہوں تو دیر نہ کر میرے محبوب دی بارگاہ میں رب دا سلام ہی دے تے رب دا پیغام ہی دے مسلمانوں جبریل چلے آلہ جو پال دے دربار پورانوار دے اندر حاضر تھا سلام عرض کرتے نبیاں دا سلطانہ شاہ زمانہ عرش تے ونجن والا رب دا انوکھا تے لاڈلا مہمانہ رب دا جج بھی ہے نبیاں دی لج بھی ہے کعبے دا حج بھی ہے امت دی کج بھی ہے مہاجبین بھی توویں عین الیقین بھی توویں صادق امین بھی توویں جد جیویں رحمت للعالمین بھی توویں عرشان دا تارا تو حلیمہ دا دلارا تو بے سہاریاں دا سہارا تو اللہ سلام ہی دیندہ بے پیغام ہی دیندہ بے جن میرے لجپال سلام لیا وجن رب دا پیغام سنایا میرے محبوب علیہ السلام فرمایا میرے صحابہ میرا رب بھی اب فرماندہ ہے مال چالو مال چالو جن صحابہ مال چایا اپنے سینے نال لایا اس وقت میرے رب میرے محبوب فرمایا میں آپ ہی نہیں آکھیا میرے رب دا حکم ہے میرا رب بھی اب فرماندہ ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ عَجْرًا شاباش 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 آباد رہو جی جلدی جلدی بلے دے ہو میرے ڈال قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ عَجْرًا جگر میرے لجپال فرمایا میرا رب بھی اب فرما دے محبوبہ انہوں آکھ دے میں تبلیغ رسالہ دے توڑے کنو اجر نہیں منگدا میں مال نہیں منگدا صحابہ مال چاہتے سینے نہ لا کے کھڑن عرض کرتے نہیں یا رسول اللہ ساڑھو تے حکم کیا ہے ارشاد فرماؤ اس وقت میرے لجپال فرمایا میرے رب دا حکم ہے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى شاباش تینو قرآن چاست رہے إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ عَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى محبوب انہوں آکھ دے میں تبلیغ رسالہ دے توڑے کونو اجر نہیں منگدا بس میری آل دے نال مودت کرا ہے صحابہ عرض کرتے نہیں یا رسول اللہ کیڑیاں ہستیاں جنہاں دی مودت ساڑھے ہوتے واجب تھی گئی میرے لجپال فرمایا قالت یا علی والفاطمت والحسن والحسین وابناہما آباد رہو تارے حد سلامت وابناہما لجپال فرما ایک میرا علی بھی میری فاطمہ تریجہ میرا حسن تے چوتھا میرا حسین گال ختم نہیں تھئی لجپال فرمایا وابناہما تا قیامت تک انہاں دی نسل دی محبت تا قیامت تک انہاں دی نسل دی محبت توڑے ہوتے واجب تھی گئی لجپال فرما دین مات علی حبی آل محمد مات مومنہ جڑا میری آل دی محبت جڑنوی مرسی مومن ہو کے مرسی لجپال فرمایا مات علی حبی آل محمد مات شہیدہ جڑا میری آل دی محبت مرسی جڑنوی مرسی انہوں شہید کا رتبہ مل لجپال فرمایا مات علی حبی آل محمد مات مغفر اللہ جڑا میری آل دی محبت مرسی جڑنوی مرسی ان دی بخشش تھی ویسی لجپال فرمایا مات علی حبی آل محمد مات طائبہ جڑا میری آل دی محبت مرسی مرن تو پہلے اللہ پاک انہوں توبہ نصیب تاکر یکمل ملتانی یاد ہے جہندی نہ کوئی مثال ہے سوہنے نبی دی آلے جہندی نہ کوئی مثال شاباش بیٹا نبی دی آلے جہندی نہ کوئی مثال مردی توڑی مہمان میں توڑا ڈریکٹ آیا ممبر تے بیٹھا بھی نہیں ناد آندے بھی نہیں لوگ ناد کریں دے لیتے بہاؤ این کھواؤ این پیلاؤ سانو ناد نہیں آندے آپ دی محبت دے میں آگیا ڈریکٹ میں نکلو شروع کر دیتی جا کے جہدی نہ کوئی مثال ہے
ہاں بھائی مووی والا بھرا چیک کر ہاتھ کون پہ چاہیے تے ہاتھ لکائیندہ کون ہے حسین دا نوکر کون ہے تے چیک کر کون ہے اچھا کہ جہتی نہ کوئی مثال سوہنے نبی دی آلے جہتی نہ کوئی مثال سوہنے نبی دی آلے اللہ وجیند نالے اللہ وجیند نالے سوہنے نبی دی جہندی نہ کوئی مثال سوہنے نبی دی آلے اللہ وجیند نالے اللہ وجیند نالے سوہنے نبی دی آلے اگلا جملہ میں پڑھتا کیمیاں تُساں سن دے کیمیں میں آدھا کے بیان بابا علی ہے جیندہ نانا رسول ہووے جنت دی ملکہ جیندی امڑی بطول ہووے امڑی بطول ہووے گھرانا جو باکمالے سوہنے نبی دی آلے جہتی نہ کوئی مثالے سوہنے نبی دی آلے آوے دکھ تکلیف یدیاں کو دیندے ماں پیو آن دلا سے جے پیو نہ ہوئے ناویر ہومن ہو ویندہ وقت بھی پاسے شبیر دی بھین بھائیو آخری بیلے دی رہا آسے پاسے متہ کے پاسوں پی آیاندہ ہوئے میرا غازی ویر عباس کربلا دا میدان ہا 10 محرم الحرام دا دن امام علی مقام باری باری پتران دی لاشاں چاہیاں میرے پیر سپر دا دامن نہ چھوڑیا اپنے بھتیجیاں دی لاشاں چاہیاں سپر دا دامن نہ چھوڑیا اپنے بانیاں دی لاشاں چاہیاں سپر دا دامن نہ چھوڑیا آخر کے اندر میرا پیر اپنے خیمے بچ گئے سرتے دستار نہ مصطفیٰ دی پائیے ہاتھ پہ تلوار باب علی المرتضیٰ دی چاہیے زیرہ حضرت امیر حمدہ دا ودا میرا پیر چند قدم ٹرے کربلا دی دھرتی ہلن پائے گئی امام علی مقام فرمایا کربلا دی دھرتی ہل دی کیوں ہے آواز آئی تقدیرہ فرمایا گھبرانا میں شبیرہ وقت آواز آئی مینو خدا بھیجیا ہے امام علی مقام فرمایا تینو خدا بھیجے مینو مدینے والے مصطفیٰ لاجپال کربلا دی دھرتی نو ایڑی ماری میرے پیر فرمایا تو کربل ہے میں سید ہاں میں کر جاسا پرواز میرا یجون و سن او خالق دے ایک رازا تو کوئی راز میں پاک نبی دا نواسا میں کوئی اپنے قولت ناز میں تو ویکھ کے ملکل موت افسی واہ حسین زندہ باد امام علی مقام چلتے ہیں آپ جن میدان کربلا دے اندر آپ نے کوفیاں والا ڈٹھا والا اپنے رفقا خیمے والا ڈٹھا وال کوفیاں والا ڈٹھا وال میرے امام علی مقام اپنے خیمے والا ڈٹھا کاری صاحب آخر دے اندر میرے پیر فرمایا میں کسے خیمے دے اندر نہیں مہندہ بین دے خیمے دے اندر ضرور ویسا کیونکہ بہنوں نو بھیرامت مان ہوندا ہے تانوں وقت لگے بہن دی دعا بیمار ہوویں صحت ملے تے بہن دی دعا
یقین منو میرا تجربہ ہے جدن بھرا بہن دے دروازے تے ونجے بہن دی خوشی دی انتہا نہیں راندی بہن دا آخری وقت ہوئے پتر قریب آ کیا دینا اماں راضی پئی وینی یا ناراض مرد ویلے دوپٹا چاہ کے آکسی میرے پتروں میں راضی پئیاں بہندی لیکن میرے کفن دا انتظام نہ کرائے پتروں رو کے آکسی اماں والت ناراض پئی وینی کفن دا انتظام نہ کرو دوپٹا چاہ کے آکسی بھرا غریب ضرورا کدے کدا ملانا دہا میں پیسے کٹھے کریں دی رہ گئیاں میری ڈولی اٹھی جیا بابے دے پیسے نال آج میری میت چوسی میں بھرا دے پیسے دا کفن پیسہ نقیب محفل تیری اکھا میں چواسو آگے اللہ قبول فرماوے یقین منو بہنی بھراما تے مان کریں دیں اساں چھوٹی چھوٹی گال دو بہنی نو دروازے تو ہٹک دینے آئے امام علی مقام چل دیاں بی بی زینب دے خیمے دے قریب ون کے رک گئے بی بی خیمے دے اندر قرآن دی تلاوت کریں دیاں بیٹھیں بی بی نو پتہ چلے آؤ میرا ویر میرے دروازے تے آئے بی بی ادب دے نال قرآن بند کیتا سیدہ دی قرآن بند کیتا ہولے ہولے آدھیے میڈے لازے دا مہمان بھرا خیمے لنگا ویر شبیر جیڑا زخم لگئی پیشانی تے رت صاف کری ہمشیر جیڑے نازک پتانچ ترٹ گئے نی کڑھوا چا بھین تو تیر میں تو رج کے حال سنا من دے کلی ہو سیا بھین اسیر امام علی مقام خیمے بچ گئے بین دے سر دا بھوسا لیا میرے پیر فرمائے زینب میں آخری سلام کرن آیا تیرے بھیرا گئے واپس نہیں آئے تیری جوڑی گئی واپس نہیں آئی تیرے بھتیجے گئے واپس نہیں آئے امام علی مقام بین دا ہاتھ چمیا میرے پیر فرمایا زینب میں سلام اخیر ادا کرن آیا میرے حرم دی بینی تھیاں تاکو رسن آیا میں بل نہیں بلنا کیونکہ موت کو ویندہ پیا آگے نما سگیا اس سے واسطے کیونکہ لاشاں چینداریاں ہون جیندے دا موڑے کگنو قسمت دی کالی پیا بین برادہ ہاتھ چمے سیدہ دی عرض کریں دین میرا حسین تیرا سلام میں قبول کیتا لیکن میرے کو منگے کچھ نہ میرا سب کچھ مدینے رہ گیا ہے دو پتران دی جوڑی ہاں جڑے نانے دین واسطے قربان کر دیتے ہیں امام علی مقام فرمائے دن زینب میں کچھ نہیں منگن آیا میں تینوں آخر دے اندر چاند وصیت کرن آیا بی بی آدھیے بھرانو گھبرانا تو کر وصیت تائیں بھی بطول دا دودھ پیتا ہے میں بھی بطول دا دودھ پیتا ہے تیرا بھی بابا علی میرا بھی بابا علی تیرا بھی نانا نبی اندر نبی میرا بھی نانا نبی اندر نبی تو وصیت کر تیری وصیت رو سلام ہے اس وقت امام علی مقام فرما دن زینب ایویں صبر کرے میرے ونجن تو بعد دیویں پتران دے لاشیاں دے صبر کی تئی ایویں صبر کرے میرے ونجن تو بعد دیویں بھراما دے لاشیاں دے صبر کی تئی ایویں صبر کرے ونجن تو بعد دیویں بھتیجیاں دے لاشیاں دے صبر کی تئی ایویں صبر کرے دیویں اپنے ویر غازی عباس دے لاشیاں دے صبر کی تئی اس وقت بہن جواب دے کیا دیئے میرے ویرا تیری وصیت نو سلامے بی بی براد ہاتھ چم کے آدھیے جے سلام اخیر دا تو کرن آئے میری امڑی دا سرمایا میں کو آج پتہ لگیا ہے تو ویسک کیوں چاہ بدلایا پہلے کہنے چاہ فاتح اکبر تھی بی بی رو رو کے فرمایا اتھے نایا کہ اماں کو میں نے زینب نہیں پر جائے امام علی مقام بہن نو اجازت منگیے بہن دوپٹہ گل کر کے آدھیے لاجبالا کوئی نشانی تا پیش کرو میں جو مدینے ویسا تو آڑی پردے سن دی
سگرا نوان کے نشانی پیش کرے سا امام علی مقام فرمائنے زینب میرا سب کچھ مدینے رہ گئی مدینے نانے مصطفیٰ دے کنیاں تے لاڈ کرے دا ہمی نانے دی ظلفہ دنال کھیڑ دا ہمی ال کر دے میرا نانا مصطفیٰ اپنے صحابہ دنال مسجد نبی دے اندر جن سار سیدے بچ ہاں میں چلتے ہاں نانے دی پوشتے سوار تھیاں اللہ رب العزت فرمایا جبریل مان جلدی کر میرے محبوب نو سلام دے میرے محبوب نو مان کے آنکھ دے محبوبہ سیدہ بدھا سیدے لے کمائیں تسبیاں میریاں طریفیاں میریاں تو بھی میرا تیری پوشتے حسین بھی میرا سیدہ بدھا آباد رہو جی سیدہ بدھا زینب میرا سب کچھ مدینے رہ گیا میں تا نانے مصطفیٰ دے کندیاں تے لھاڑ کے رہندہ رہ گیا آج کیڑی تینو کربلا دے وچ نشانی پیش کرا بی بی دوپٹہ نپ کے اگا کر کے آتی ہے لجپال نشانی ضرور پیش کرو اس وقت ہون جڑے بہنہ بھیراما والے بیٹھے میں کاری صاحب بڑا درد اللہ جملہ پہ پیش کرنا لجپال فرما زینب چادر دا لڑ بدھا سیدہ دی چادر دا لڑ بدھائے امام علی مقام جھوکتے اکھا میں جو دو آسو پائیں فرمایا پلے بات لے کدے کدا مدینے ونجے میری پردے سن دی سگرا جڑ پچھے میرے بابے دی کوئی نشانی پیش کر انہوں آکے ہور تا کچھ نہیں میری چادر دے نال تیرے بابے دے اکھاں دے دو آسو موجود ہیں توجہ ہے جناب دی امام علی مقام بابا جی بہن تو جدا تھے چند قدم ڈولے نے ایک راہی دور تو دوڑ کے آیا آکے سلام کر کے آدھا جی میں امام علی مقام نو ملے میرے پیر فرمائے راہی آؤ میں امام علی مقام آؤ او والا دے جی میں مدینے تو آیا میرے کو چاند نشانیاں میں امام علی مقام نو ملے میرے پیر فرمایا تو گھبراندہ کیوں ہے تیرے چہرے دی گرد و غبار نس دیئے تو مدینے جو آئے تے میں امام علی مقام آؤ اے وال راہی آدھا جی میری بیٹی امام علی مقام دی دھید گھر نکرانی ہے میں کس سے کام نو گیا میری بیٹی دوڑ کے آئیے آدھی بابا سارے کم بعد کر جنہاں دی محبت ذکر قرآن بھی کرے دے تے بابا دیر نہ کر میں تینو کربلا وچ کاسٹ بنا کے گھلینیاں تے لجپالا میں آ گیا میری سیدہ دی میں نو چاند نشانیاں دسین لجپال فرمائی دھار کر اے راہی پہلی نشانیاں دے میری سین فرمانیاں میرے بابے دی داڑھی کالی ہے توڑی تا سفید پہ یہ نظر دی میرے پیر فرمایا راہیا جائیں دی اکی نے سامنے جوان پتر ٹول بنے تے ہوئے نیو جنہاں دی شادیاں دی تیاری کرے دا وجہ ہوا تے ہوئے نانے مصطفیٰ دی شکل والا تے جائیں دا نائی ہوئے علی اکبر جنہاں پتر دا لاشا چاہے داڑھی کالی ہا سینے بچ برچی کٹیے داڑھی کالی ہا حالی خیمے نہیں پہنچا پوتر دا لاشا چاہ کے داڑھی میری سفید ہو گئی ہے دستور زمانے دا پیو پتر دی لاش نہیں چاہندہ جے فرد چامنی پہ جاوے کم کم کے ہاتھ ہے لیندہ ایک پیو وچ کر بال دے ودا اکبر موٹھے چاہندہ چاہ لاش اکبر دی موٹھے تے ودا وکھرے سبر دکھائندہ جڑے سادہ جملے تے بولے ہو تو انہوں سلام ہے میرا اللہ اکبر کبیرہ امام علی مقام فرمایا راہیا بھئی نشانی ڈس اے پرچی دیکھتے آدھے میری سیدہ دی فرما دیا میرے بابے دا کرتا سفید ہے توڑا لال پیا نظر ہے لاجپال فرمایا راہیا لیٹ آئے سویرے آمیا کرتا میرا سفید ہو گیا کلائی پتنا دا خون کلائی بھیراما دا خون کلائی بھتیجے دا خون کلائی بانجے دا خون اے لال نہیں اے سفید ہا بنو ہاشم دے ویڑے دا خون ہے اس وقت رائی ہاتھ بار کر دے سائیں ناراض نہ تھی وہ گھوڑے تو زمین دے قدم رکھو میں نے چاند قدم ٹور کے دکھاؤ امام علی مقام زمین دے قدم رکھیا چاند قدم ٹورے راہی پرچی دیکھتے دے سائیں نشانی نہیں مل دے لاجپال فرمایا کی میں اے وال دیکھتے دے میری سین فرما دیا میرا بابا دا پہلوانا وانگو ٹور دے تو سان دا لڑ کھڑا کے بیٹھ ٹور دے بے اس وقت میرے پیر فرمایا راہیا جائندہ جوان غازی عباس اکی دے سامنے ٹور بنے ایک بازو کٹو یا اتھو ملے میاں بازو کٹو یا اتھو ملے فرمایا ویر ویران دی کمران دے دول ہو دیں بلا بھیرامان دے بازو ہو دیں جنہاں دا میرا غازی ٹور ہے میں نے ٹوران دا بال بھول گئی ہے اس وقت امام علی مقام فرمایا راہی میں منجاؤں اے جواب دے کیا دے جی واقعی امام علی مقام ہو میرے کو گٹھڑی لے لاؤ امام علی مقام گٹھڑی لئی جنہاں کھولی وچوں امام شریف نکلا
امام علی مقام جانی امام شریف ال ڈٹھا ادو جوان پتر علی اکبر دا لاشا ڈٹھا میرے پیر فرمایا علی اکبر اٹھی بھائن سیرے گھلنی امام علی مقام گڑڑی رکھن لگے رائیہ دے کھولو جانی امام علی مقام گڑڑی کھولی وچو چھوٹے دو کمیداں نکلے امام علی مقام دو کمیداں چاہیاں اپنے 6 ماہ علی اصغر دا لاشا دیتا میرے پیر فرمائے علی اصغر اٹھی بھائن کمیداں گھلیاں نہیں رکھن لگے رائیہ دین جیب پھڑو لو جانی امام علی مقام جیب پھڑو لی وچو خط نکلا سیدہ دی فرما دیا خط نال بھیجیں دی پیام بابا علی اصغر دے نو چولے انشاءاللہ تردہ ہو سی میرے اصغری ہولے ہولے بچ کربل دے چل دے حسن گرم ہوا دے جھولے میری ماں کو اکھائے میرے اصغر کو رقصی پولے پولے امام علی مقام راہی نٹو رہے ہیں امام علی مقام راہی نٹو رہے ہیں لجپال کربلا وال ڈٹھا ول مدینے وال ڈٹھا ور کربلا وال ڈٹھا ول مدینے وال ڈٹھا ول مدینے وال دیکھتے نانے مصطفیٰ نے جڑی گل کی تھی امام علی مقام بس آخری گل سن لو تو وال انشاءاللہ العزیز قاری صاحب کو اجازت لوں امام علی مقام مدینے وال ڈٹھا ول کربلا وال ڈٹھا میرے پیر فرمایا آوے کھنانا کربل دا حالے آوے کھنانا کربل دا حالے ستویں تو پیاسے ان میڈے بالے ستویں تو پیاسے ان میڈے بالے والوی میرا پتی رضا منی بیٹھا رضا منی بیٹھا آوے کھنانا کربل دا حالے سارے مل کے پڑھو آوے کھنانا کربل دا حالے ستویں تو پیاسے ان میرے بالے والوی میرا پتی رضا منی بیٹھا رضا منی بیٹھا میرے پیر مدینے والی تھا نانے مصطفیٰ نو گل کی دی جڑی ہے تو والا دل ٹھرسی لجپال فرمایا تیرے دین کیتے میں سب کچھ لٹایا تیرے دین کیتے میں سب کچھ لٹایا سب کچھ لٹا کے کچھ نہیں بچایا سب کچھ لٹا کے کچھ نہیں بچایا والوی میرا پتی رضا منی بیٹھا رضا منی بیٹھا آوے کھنانا کربل دا حالے ستویں تو پیاسے ان میرے بالے والوی میرا پتی اللہ پاک حاضری قبول فرماوے ایک گال آج تک حراد وچ ہے کتنا لطف ہو نماز وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین ہونوی نماز وچ ہے عارضی چین چین نہیں ہوندہ ہر بشر حق دا ذہن نہیں ہوندہ کہن دی تسبیح مسلح بیکتے ویچ نہ پیا کر ہر نمازی حسین نہیں ہوندہ اللہ پاک میرا باہنا پڑھنا سننا قبول فرماوے اللہ رب العزت مولا حسین دی بارگاہ جتنا عقیدت نظرانہ پیش کیتا ہے اللہ رب العزت قبول فرماوے اللہ پاک یہ توڑی محنت کاوش یہ محفل قبول فرماوے ایک بندہ ہی میرے ہوتے راضی ہو گئے تو میرا سفر صدا ہو گیا حالانکہ میں ڈاٹا سفر کر کے آیا ہوں تو صحابہ میرے معیار تے نہیں اترے جی میں توڑے سننا دا حق آ تو سا نہیں سنیا لیکن کوئی نہیں مولا حسین توڑی میری نوکری اپنی بارگاہ قبول فرماوے فقیران آئے صدا کر چلے میاں کو خوش رہو ہم دعا کر چلے